آئی بالوں میں سفیدی تو یاد آیا، تیرے شہر میں پہنچے تھے تو جوان لگتے تھے۔ میرے بھائیاں واسطے گل آ کہ اک بندہ نا سفر کردا پیا سی بادشاہ نوں ملن واسطے۔ بادشاہ دے شہر جاندا پیا سی، اوہنوں کویلا ہو گیا۔ راستے دے وچ اک ریڑھی والا آؤندا وکھیا، اوہنے اوہنوں ہتھ دتا، اوہنے کہیا، "یار، کتھے جانا؟" ریڑھی والے نوں پچھیا اوہنے۔ ریڑھی والے نے کہیا، "یار، میں بادشاہ دے شہر دے وچ نا آہ دوانے ویچن جان ڈیا۔" اوہنے کہیا، "یار، بادشاہ دے شہر چ تے میں وی جانا، مینوں نال لے جا۔" اوہنے بٹھا لیا، دونیں جنے چل گئے۔ جدوں ہن شہر دے وچ داخل ہون لگے تے اوتھے اک چوکیدار پیا، اوہنے تن چار دوانے چک لئے۔ اگے گیا، اک وزیر مشیر پیا، اوہنے کوئی تن چار دوانے چک لئے۔ بادشاہ دا خاص بندہ پیا، اوہنے کوئی تن چار دوانے چک لئے۔ گل مختصر کہ یار، اوہ شہر دے سینٹر تک جاندیاں نا، اوہدی ریڑھی خالی ہو گئی۔ اوہ جیہڑا ہن بادشاہ نوں ملن گیا سی، اوہنے حساب لایا، ایہہ ملک لاوارثاں دا وا، ایتھے پچھ پرتیت کوئی نہیں گی۔ ریڑھی والا مایوس ہو کے واپس ٹر پیا۔ جیہڑا سی ہن دوسرا نال دا گیا سیگا، اوہنے کیتا، اوہنے کہیا، کم کار کوئی نہیں کرنا۔ اوہنے قبراں چ جا کے نا لکھ کے لا لیا، 100 روپیہ فی قبر دا، وی جیہڑا قبر کڈھو 100 روپیہ دؤ تے قبر کڈھو۔ بندے آؤن، 100 روپیہ دین، قبر کڈھن، مردہ دفناؤن، چل جان۔ 3-4 سال لنگھے تے بادشاہ دی جدوں ماں مری نا، بندے قبر کڈھن آئے بادشاہ دی ماں دی۔ جدوں بادشاہ دی ماں دی قبر کڈھن آئے، اوہنے کہیا، 100 روپیہ۔ بندیاں نے کہیا، ایہہ کیہدا حکم آ؟ اوہنے کہیا، بادشاہ دا حکم آ۔ اوہناں نے جا کے بادشاہ نوں گل کیتی۔ بادشاہ نے کہیا، اوہنوں پچھو ہاں کنی کو دیر دا وا؟ اوہناں نے کہیا، 3-4 سال دا۔ بادشاہ بڑا سیانا سی، اوہنے کہیا، یار، جے ہن میں رولا پایا نا، تے بندیاں نے، عوام نے کہنا، جدوں اپنی ماں the time آیا تے ایہنوں حکم بھل گئے اپنے۔ خیر، اوہناں نے 100 روپیہ دتا، ماں دفنائی۔ ماں دفناؤن توں بعد بادشاہ نے کہیا، اوہ بندے نوں تاں سدو۔ اوہ بندے نوں سدیا تے بندہ آیا، بندے نوں کہندا، ہاں وی آہ کدوں دا توں جگہ ٹیکس لایا؟ اوہنے کہیا، کی مطلب؟ اوہنے کہیا، کدوں کو دا 100 روپیہ لینا شروع کیتا توں؟ اوہنے کہیا، جدوں دا میں تیرے ملک دے وچ لاقانونیت ویکھی۔ اوہنے کہیا، کی مطلب؟ اوہنے کہیا، میں اج توں 3-4 سال پہلے ایتھے اک بندے دے نال آیا سی، ہدوانیاں والی ریڑھی دے نال۔ تے اوہ بندے دی ادھا ادھا ساریاں نے ریڑھی خالی کرتی، اوہدے پلے کوئی شے نہیں پئی۔ میں سوچیا، ایہہ ملک لاوارثاں دا وا۔ بادشاہ خاموش ہو گیا۔ میرے بھائیاں واسطے گل آ کہ ساڈا ملک وی لاوارثاں دا ای اے، ایہدے وچ وی کوئی پچھ پرتیت نہیں گی۔ تے میں سفید پوشاں نوں عرض کروں گا، عزت بچ جاوے، ایہی بڑا کچھ آ۔